بندے تے دل جو کچھ ہوئے مولانا سید کفایت علی کافی انگریزاں راتی استری پھیر دیتی آپ دے جسم اتے، استری پھیرن تو بعد پھر مولانا دے جسم وچ مرچاں تے نمک بھر دیتے. انہاں کیا تو ساڈے خلاف کیوں اٹھیا؟ انہاں راتی مرچاں نمک بھر دیتے. تسی ایک زخم وچ خالی زخم ہوئے تے کی ہوندا تے استری بھی کولے والی پھیری ہوئے وہ بھی انگریزاں پھیری ہوئے تو پھر وہ جسم تے بچیا کی ہونا؟ تے پھر مرچاں تے نمک بھی بھر دیتے ہون. تے جدوں مولانا دے جسم وچ نمک تے مرچاں بھر دیتے نا انہاں سمجھا بابا راتی آپ ہی تڑپ تڑپ کے مر جائے گا. جدوں مولانا کوٹھری بیٹھے ہوئے سن مرچاں تے نمک بھرے ہویا استری پھری ہوئی تو میرے آقا تشریف لے آئے تے فرمایا مولانا پریشان تے نہیں؟ جس تے ٹنگاں کمی جا رہی ہون ادھر میں تقریر کر ہی نہیں رہا. جیڑا خالی آیا نا ساڑھے پیر طریقت جیڑا بنایا افطاری دا سامان او دے واسطے نہ میری گفتگو ہی کوئی نہیں. ہاں میری تقریر سنن تو بعد لکھاں نعمتاں پئیاں لوگ ٹر پاندے کہندے نے یار او برما دے مسلماناں دی ذبح ہو گیا اساں اے مال کھانا ہے. ملک شام دی بچی دا ایک پڑھے عربی چ نے کی لکھیا کتبہ چایا سی انہیں کیا جویں ساڑیاں خواہشاں جویں تہاڈے دل مر گئے نا ساڑیاں خواہشاں ایویں مر گئی جویں تہاڈی انسانیت مر گئی نا سینے وچ کہ ایک بچی دی آواز تے محمد بن قاسم آیا تے اسی لکھاں بچیاں ایتھے مر گئیاں ملک شام تے ساڑی تا خبر بھی کسے نہ لئی. تے او اس بچی دا کتبہ پڑھن تو بعد کسے دا دل کرنا میں 20 قسم دے کھانے کھاواں. میں اس واسطے میری تقریر ایو جے لوگاں نال ہوندی نہیں جڑے کھان پین واسطے آئے ہون. ہاں انہاں ایتھے بھی کھانا ہے تے قبر وچ انہاں نوں کیڑیاں کھانا ہے تے قیامت والے دن اللہ رسول دے سامنے انہاں شرمندہ ہونا ہے. ہاں جی بالکل انہاں نوں کی انہاں دین نوں کی دتا ہے وہ تو دین تے بوجھن ایتھے بھی ہر ویلے استطاعت چلاندے نے بھائی کتھوں دین دا کھائیے زکاتاں کتھوں لویے صدقے کتھوں لویے اج افطاری کتھوں ہونی اج 2 ہتھاں نال کتھوں کھانا ہے اور اج بھی دین تے بوجھن او کل بھی دین تے بوجھن. جلیا دین والے اوون جے گھوڑے ہون 2 گھوڑے صرف ہون 2 تے بندے ہون 305 313 بھی پورے نہ ہون 8 تے ہون جنہاں نوں حضور نے حصہ دتا بدر وچ موجود کوئی نہیں سن 8 صحابہ بندے ہون 305 تے گھوڑے ہون 2 تے 8 ہون تلواراں تے میرے آقا پوچھن بھائی جانا چاہیے کہ نہیں تے کھجوراں بھی پوریاں کھان واسطے نہ ہون تے میرے آقا پوچھن جانا چاہیے کہ نہیں تے حضرت مقداد بن اسود عرض کی تھی حضور اسی کوئی قوم موسیٰ نہ اسی کوئی قوم موسیٰ یہ تے قوم موسیٰ کیسی فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا ہے یہ تے قوم موسیٰ کیا حضور چلو تے صحیح اسی تواڈے نال آ تسی سمندراں وچ بھی گھوڑے سٹ دیو پھر بھی اسی تواڈے نال. شور تکبیر سے تھر تھراتی زمین جنبش جیش نصرت پہ لاکھوں سلام نعرہائے دلیروں سے بن گونجتے. اے میں جنہ دی میں گل کر رہا ہاں بزدل بندہ میری ویسے بھی تقریر نہیں سن سکتا. ہاں بزدل بندے دا کام ہی کوئی نہیں ویسے بھی حضور نال پیار کرنا بزدل بندے دا کام ہی کوئی نہیں. او پیار کرے جڑے بدر واسطے جار ہوئے تیار بیٹھو جڑا عہد واسطے جا تیار بیٹھا ہوئے جڑا حنین جان واسطے تیار بیٹھا ہوئے جڑا خندق واسطے تیار بیٹھا ہوئے جڑا مریسی واسطے تیار بیٹھا ہوئے جڑا ذی قرد واسطے جڑا غزوہ بنی سلیم واسطے تیار بیٹھا ہوئے جڑا تبوک جان واسطے تیار بیٹھا ہوئے تے جڑا پیٹو بندہ ہوئے وہ تے حضور نال 1.5 میل بھی نہ چلے. اے مینوں دے بھائی اے تے 1.5 میل بھی رسول اللہ نال نہ چلے. ہاں میدان عہد مدینہ پاک تو 3 میل ہے تے 1.5 میل عبداللہ ابن ابی منافق حضور نو چھڑ کے واپس آ گئے. جیڑا پیٹو سن تے جڑے بزدل سن وہ تو 1.5 میل بھی حضور نہ چلے. میرے آقا نے پھر فرمایا میدان بدر کی طرف جانے ہیں. حضور نے فرمایا ہمیں جانا چاہیے کہ نہیں. مقداد بن اسود جواب دے دیتا لیکن حضور نے فرمایا پھر بتاؤ اشیرو پھر مجھے مشورہ دو جانا چاہیے کہ نہیں. حضرت سعد بن معاذ پھر کھڑے ہو گئے. حضرت سعد بن معاذ پھر کھڑے ہو گئے. عرض کی تھی حضور ساڑھے کول پوچھتے ہو فرمایا ہاں تو آڑے کولی تو پوچھنا دسو جانا چاہیے کہ نہیں. لاؤ جی یہ غلام ہوتے ہیں. غلام وہ نہیں ہوتا جو حالات کا رونا روئے. او مولانا صاحب حالات نہیں ٹھیک اور میں کہا حالات دیا پترا حالات ٹھیک کدو ہوئے